گجرات دا محمد بوٹے کا کلام سی حرفی اول پیش کرنا حکم ہویا عشاء جی بینتی طرز وچ محمد بوٹے کا کلام پیش کرو سے الف آس پرمند نگر اندر تٹھے وسدے گٹھڑی جان والے دوارے عشق دے ٹکیں کرنا پوجا تے جٹھے آفد نے خاص قرآن والے تے سنی سار تے سرے تے پار لٹکنا تے جٹھے یار دنگے چگان والے بے شک تے خوب جار دے بڑھیا عشق پچھے تے جٹھے ولی کمال سدان والے تے تکیا یار دی زلفہ اندر تے پیا چمکتا نور کو دور والا کیا بات ہے بے شک تے پلیوش تے عشق دا جوش ہویا کیا بات ہے تے گیتا نوش پیالہ نصور والا تے دتے سکتے چولڑی دکھ پائے تے کیتا ورجے بہت قصور والا محمد بوٹیا ردیاں عمر اے گزری تے کرے ترسنا یار غرور والا کیا بات ہے کیا بات تے جیم جاؤ ڈٹھا سونا بتن ہانے تے متے تلک تے بغل قرآن دسدا کیتا یار دا مذہب قبول میں بھی تے اس وچ دینوں سلام صدا تے
تسبیح تے نا او کافر دے نا مسلمان دسدا محمد بوٹیا چمکدا ہر طرفوں تے جلوہ یار دا وچو جان دسدا واہ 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 کیا بات ہے جی کیا بات ہے جی کیا بات ہے ماشاءاللہ تے ذرا نہیں آؤندی سمجھ او ملا تے تیرے ذرا نہیں آؤندی سمجھ ملا تیرے علم دے کلام والی رکھ رب کتاب شتاوت کر کو صفت یار دے نام والی اساں شکفار دے کفران کچھ خبر نہ مظہر اسلام والی محمد بوٹیا وے کے ظلم مائی کھچی شکل دی الف لام والی ایک موٹا سا فرماتے نہیں رواد زامن غمان دا گون اوے یار دردی سیونس ہو گیا نئی بندگی پئی قبول میری تے سجدے کر دیا متھڑا کس گیا واہ جی واہ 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 تے جھٹا یار میں بے پرواہ سونا تے سان رندیاں ویگو آس گیا تے کیتے بوٹیا لکھ ہزار ترلے ترلے تے جانی ایک نام دلے دی دس گیا واہ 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 بے شک ماشاءاللہ تے ظلم اوے آنکھن نال یوسف تے وچ خود پایا سی اوتے گل کچھ اور آئی تے پایا
پتے لمڑا چایا سی تے کر کے کشف اللہ خان دے ملنے کھایا سی محمد بٹیا کھوتی یوسف وچ مصر بازار بکایا سی آخر لبان قبل گور تھوڑی ساری چاہوں گا سے آن عشق بے مگر جو نشر پردہ اولادوں کسے پڑھنا کی گل جو عشق دیا دید تے شہید جڑے سنی انان کسے چھاڑنا کی تے دل عشق لٹے تے کر انہاں دا کسے اجاڑنا کی دل جنہ دے لکھے عشق لٹے کر انہاں دا کسے نہیں اجاڑنا کی ماشاءاللہ جی